میرے پاس لکھا ہے، حالی میں کہ پڑھتا کھڑا امام حسین پڑھتا کھڑا، میرے گھر ذرا سطر سنے ان جگ وچ خوشیاں، توجہ ہے سر جی، او جتنے قصیدے پڑھتا قصیدے تو قصیدہ نکلدا سی، او اردو دا قصیدہ آئی اے ہن سرہ کی بھی شروع کر، ہن نگر نگر وچ خوشیاں لجپال حسین دیا، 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 ہن شم تو کمر وچ خوشیاں لجپال حسین دیا، ہن شم تو کمر وچ خوشیاں لجپال حسین دیا، اللہ دے امر وچ خوشیاں لجپال حسین، ہن اللہ دے امر وچ خوشیاں لجپال حسین دیا، ہن اللہ دے امر وچ خوشیاں لجپال حسین دیا، ہن اللہ دے امر وچ خوشیاں لجپال حسین دیا، ہن اللہ دے امر وچ خوشیاں لجپال حسین دیا، ہن اللہ دے امر وچ خوشیاں لجپال حسین دیا، جڑے گھر نوں اے خبر نہیں اس گھر نوں کے سر جی پانی پی کے میری گل سنے، اچھا غور کرے سویر دیا شاعریاں سنتے پیو، سویر دے قصیدے سنتے پیو، ذرا میرے پاس گئے پانی پی کرو بھائی جی، تو سب پیسو تو میں پڑھتا، جلدی پیو، ہوں پانی میں ہوں پانی میں کرو بس پی لو جڑا پیونا آئی میرے پاس نہیں کہو، میں شیر پیا پڑھتا، جن گھر خبر اس گھر زندگی ہوئے تو جیندے رہو، ذرا میری گل سنے، اجے میں گل مکمل نہیں کیتی، نگر نگر شمس و قمر، نگر نگر شمس و قمر اللہ دا امر، میرے بھادری کہے جن گھر نو اے خبر نے اس گھر نو انہاں دی نظر وچ خوشیاں لجپال حسین، انہاں دی نظر وچ خوشیاں علی لال کلندر، ویری گڈ، تو اپنا پکا لا لے، اگلے سال بھی سید آویں، میرے پاس طریقہ ہے میں 70 روپیہ پڑھتا، جڑے زندگی اچ کدے نہیں میں بولے، میں وسیم عباس، میں چیلنج امام حسین دے، میں پیا دا تن مرتضی دا آیا آ فرش تے گلی گئے، تن مرتضی دا آیا آ فرش تے جلی گئے، علی رضا بھائی چند مرتضی آیا آ فرش تے جلی گئے،
چھوٹے بھائی چند مرتداد آیا آپ فرش تے جلی گئے، چھوٹے بھائی چند مرتداد آیا آپ فرش تے جلی گئے، میں آخنا کہ چند چند مرتداد آیا مائک دے یار، اس کو مائک دو یار، اس کو اوارڈ، اس کو ساؤنڈ دو بیٹا، علی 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 اڈ اور ببر شیر ہے یار، تو ایسے ایسے چیتے بادشاہ موجود ہیں مجلس، ان کے ان کے او یار چھوڑ، اج سارے نویں قصیدے پڑھنے، پرانا قصیدہ نہیں لالے پڑھنا، اچھا پڑھنا مل کے نعرہ حیدری، مل نعرہ حیدری، جڑا نعرہ نہ مرے جی نعرہ نہ مرے جی حیدری، میں پیا پڑھتا چن مرتضی دا آیا فرش تے جلی گئے مکی تانگ لا الہ دی پنج تن وی پور سی اللہ دے وی گھر وچ خوشیاں لج پال حسین